نبی ہو فرمان کتنا پیارا فرمان کتنا پیارا قرآن بھی آخری ہے آقا بھی آخری ہے قرآن بھی آخری ہے آقا بھی آخری ہے جبریل کہہ رہا ہے جبریل کہہ رہا ہے جبریل کہہ رہا ہے آؤں گا نہ دوبارہ میں آخری نبی ہوں فرمان کتنا پیارا نازل ہوا ہے ان پر قرآن کتنا پیارا میں آخری نبی ہوں فرمان کتنا پیارا آپ کی بھرپور توجہ میں مائک حوالے کر رہا ہوں خوبصورت سماعتوں کے حوالے محترم جناب فاضل نوجوان حضرت مولانا خطیب ابن خطیب آسمان خطابت کا چمکتا ستارہ نوجوانوں کی دلوں کی دھڑکن محترم جناب حضرت مولانا ضیاء الرحمن اکاڑوی صاحب آپ محبت بسم اللہ الرحمن الرحیم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما سکواس مٹھے مدنی دے ساڑھے حال تے کرم ہزار حسن سکواس مٹھے مدنی دے ساڑھے حال تے کرم ہزار حسن بو بکر عمر عثمان علی ساڑھے حامی چار یار حسن اسی کار دی گرمی دل محشر دے اوتے جلوہ کر سرکار حسن جدیاں صفتاں یارو کرنے اوتے لب ہلسن بیڑے پار حسن ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ
نبی پاک علیہ الصلوۃ والسلام تے ایمان رکھن والا آپ دا نام آنتے خاموشی اختیار نہیں کرے گا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے ہے۔ اللہ رب العالمین دا فضل و کرم ہے، مالک نے رحمت فرمائی، کرم فرمایا اور دین دی نسبت نال اسی ایتھے مل بیٹھے ہاں۔ اللہ پاک ساڈا بیٹھنا قبول فرمائے۔ اور اج دے اس پروگرام دا انتظام اہتمام کرنے والے جملہ احباب، منتظمین، معاونین، اللہ رب العالمین تمام دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے۔ حضرات محترم، مینوں محترم احسان صاحب نے حکم فرمایا، درخواست نہیں حکم، کہ تسی ختم نبوت دے حوالے نال کچھ گزارشات عرض کرنیاں نے تے میں انشاءاللہ اس حکم دی تعمیل کراں گا، لیکن یہ گزارشات کرن تو پہلا ایک درخواست میں تواڈے اگے رکھنا۔ تسی ماشاءاللہ آ بیٹھے ہو، اللہ پاک آنا تواڈا قبول فرمائے، لیکن آن دا مقصد ہی نہیں بھی صرف بہ جانا ہے، ذرا محبت نال بیٹھنا ہے، ذرا پیار نال بیٹھنا ہے تے تھوڑا تھوڑا بولتے بھی آنا ہے۔ ختم نبوت دی گل ہوئے پھر خاموشی چنگی نہیں ہوندی، لہذا تمام احباب جڑے نے نا ذرا دل جمی نال بیٹھو اور بولدیاں بیٹھو تاکہ مینوں پتہ لگے کہ محبت کرنے والے احباب بیٹھے نے۔ ذرا ایک بار نبی پاک تے درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عقیدہ ختم نبوت اسلام دا ایک بنیادی اور اساسی عقیدہ ہے۔ میں ان کہہ دیا تے بے جا نہیں ہوئے گا، مبالغہ نہیں ہوئے گا کہ اگر انسان اس عقیدے نو چھوڑ دے وے تے آج نہیں، کل نہیں، پرسوں نہیں، ایک نہ ایک دن انسان دے، مسلمان دے جڑی اسلام کی عمارت ہے نا وہ زمین بوس ہو جائے گی، منہدم ہو جائے گی۔ ایدے تو بغیر اسلام کی عمارت نو بندہ برقرار بولو رکھ سکدا، جنہ دا ایمان ہے او بولو رکھ سکدا۔ عقیدہ ختم نبوت تے ایمان بڑا ضروری اور ساڈا ایمان ہے کہ نبی پاک آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد کوئی نبی کسی صورت اندر بھی نہیں آئے گا۔ جویں کئی کہندے نے نا ذلی نبی، بروزی نبی، تشریعی نبی، غیر تشریعی نبی، کسی صورت اندر کوئی نبی نہیں آئے گا۔ نہ نبی پاک علیہ السلام کی جگہ تے آئے گا، نہ آپ کا سایہ بڑھ کے آئے گا، نہ شریعت لے کے آئے گا، نہ شریعت تو بغیر آئے گا۔ یہ مسلمانہ دا متفقہ عقیدہ ہے کہ آپ علیہ السلام تے اللہ نے دروازہ نبوت بند کر دیتا ہے، ہن قیامت تے آ سکتی ہے دروازہ نبوت دوبارہ کھول سکتا؟ سارے بولو گاج کے کھول سکتا نہیں۔ اور یہ عقیدہ قرآن و حدیث والا، قرآن و سنت تو یہ عقیدہ ثابت ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا، توجہ کرنا۔ میں کوشش کراں گا جتنی دیر بھی گفتگو کراں تسی دل جمی نال بیٹھو، اللہ پاک شرع صدر نال مینوں حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ
قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ ذرا محبت نال کہو، کم از کم میرے تک تے آواز ہے، ذرا پھر کہو سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا بیان اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا۔ خالق کائنات نے عالم ارواح دے اندر انبیاء کرام علیہم السلام دیاں روحاں نو جمع فرمایا۔ اللہ پاک نے اوتھے تمام نبیاں کو وعدہ لے لیا، اے میرے نبیوں میں تانوں نبوت دے دیاں، رسالت دے دیاں، شریعت دے دیاں، نبی بنا دیاں، رسول بنا دیاں اور کائنات دے اندر مبعوث کر دیاں۔ اے میرے نبیوں تہاڈیاں نبوتاں، تہاڈیاں رسالتاں، تہاڈیاں شریعتاں دا سکہ چلن لگ جائے، اے میرے رسولوں پھر میرا نبی آ جائے، عظمت والا نبی، شان والا نبی، مقام والا نبی، مرتبے والا نبی آ جائے۔ ثم جاءکم رسول مصدق لما معکم، اے میرے نبیوں جدوں او آ جائے پھر تساں اپنیاں نبوتاں نہیں چلانیاں، اپنیاں شریعتاں، اپنا سکہ نہیں چلانا۔ یا اللہ کی کرنا ہے فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنْصُرُنَّ، پھر تساں سارے نے اپنا آپ اپنیاں نبوتاں رسالتاں چھوڑ کے اس نبی دے نال ہو جانا ہے، اس نبی دی مدد کرنی، او دیتے ایمان لے کے آنا۔ حضرات دی وقار اللہ پاک نے عالم ارواح دے اندر نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا اعلان کائنات دی دنیا دے لوگاں تک پہنچا دیتا ہے، کائنات دی دنیا دے لوگاں نو دس دیتا ہے۔ کائنات دے لوگوں جدوں آمینہ دا لالا جائے نا پھر کائنات دے اندر کسے نبی دی نبوت دا سکہ بولو چل سکدا، اچھی بولو چل سکدا نہیں چل سکدا۔ حضرات دی وقار اس صرف عالم ارواح دی گل نہیں، حدیث مبارکہ دے اندر آندا ہے جناب ارباد بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دل، آپ فرما دل میں نبی پاک علیہ السلام دے کولوں سنیا انی عبد اللہ و خاتم النبیین و ابیم الجدل فی دینتہ۔ کائنات دے لوگوں یہ عقیدہ ختم نبوت آج تو شروع نہیں ہویا، یہ عقیدہ ختم نبوت اسی کار بہ کے نہیں بنایا، یہ عقیدہ ختم نبوت کسے مولوی صاحب دا بنیا ہویا کوئی نہیں، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت دا اعلان اللہ دے نبی فرما دے کائنات دے لوگوں اجے میرے باپ یعنی جناب آدم علیہ السلام مٹی بچ سن، اللہ پاک نے او دیں لکھ دیتا ہے کہ اللہ پاک نے میں نو خاتم النبیین بنایا، اللہ نے میرے تے نبوت ختم کرن دا فیصلہ کر لیا۔ اللہ یہ تے ازلاں تو فیصلہ ہو چکے آئے، آمینہ دلال آخری نبی نے یہ تے شروع تو فیصلہ ہو چکے آئے، آمینہ دلال علیہ السلام تو بعد نبی کوئی نہیں آئے گا۔ حضرات دی وقار تائیں اسی ڈنکا بجانے تائیں اسی اعلان کرنے کائنات دے لوگوں اسی ساری کائنات نو پیغام دینے کائنات دے لوگوں عقیدہ ختم نبوت تسلیم کر لیجئے، کیونکہ یہ عقیدہ نبی پاک نے اپنی زبان تو دسے آئے، یہ عقیدہ رب دے قرآن نے دسے آئے تے جیڑا اس عقیدے نو نہیں ماندا
گج کے بولو مومن ہو سکدا؟ اچھی بولو مومن تے بڑی دور دی گل ہے، مسلمان بھی ہو سکدا نہیں ہو سکدا جڑا عقیدہ ختم نبوت تسلیم نہ کرے حضرات دی وقار اللہ اللہ اللہ۔ آئیے ذرا میں قرآن پاک دے چند اور مقامات تھوڑے سامنے پڑھدا جاواں تاکہ مسئلہ ہو رہا ہو جائے۔ ذرا سننا اللہ پاک دا قرآن، خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کیتا۔ اللہ فرماتے نے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، اے میرے محبوب او لوگ جڑے تہاڈے تے ایمان لے کے آئے، سونیا جڑے تہاڈے تو پہلے تے ایمان لے کے آئے۔ دوسرا مقام اللہ پاک دے قرآن دا اللہ فرماتے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات، اے میرے محبوب پیغمبر تہاڈے تو پہلے بھی رسول گزر گئے۔ قرآن پاک دا ایک اور مقام اللہ فرماتے نے وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ فَحَاقَ بِالَّذِينَ، اے میرے محبوب پیغمبر تیرے تو پہلے جڑے نبی آئے انہاں نال بھی مذاق کیتا گیا، انہاں دے نال بھی ٹھٹھا کیتا گیا۔ اللہ اکبر۔ خالق کائنات دا قرآن ایک اور مقام اللہ فرماتے نے الم تر الی الذین یزعمون انہم آمنوا بما انزل الیک، خالق کائنات دا قرآن ایک اور مقام اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر اعلان کر دینا دنیا کائنات دے لوگانوں پیغام خدا بندی پہنچا دیں گے۔ خالق کائنات نے اعلان فرمایا، اللہ فرماتے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ، اے میرے محبوب پیغمبر وہی آئی تہاڈے ول وی، وہی آئی تہاڈے تو پہلے پیغمبراں ول وی۔ اللہ پاک دا قرآن اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ إِلَّا رِجَالًا نُوحِي، اے میرے محبوب پیغمبر تہاڈے تو پہلے مرد نبی بن کے آئے انہاں تے وحی آ گئی۔ حضرات دی وقار یہ میں چند مقامات اللہ پاک دے قرآن دے پڑھے نے، انہاں تمام مقامات پہ اللہ پاک نے اپنے نبی دی نبوت دا بھی ذکر کیتا ہے تے نبی پاک علیہ السلام تو پہلے بھی نبیاں دا ذکر کیتا ہے کہ تے اللہ فرماندے نے اے میرے محبوب تہاڈے تو پہلے امتاں آئیاں، تہانوں تے تہاڈے تو پہلے نبیاں نو جھٹلایا گیا، تہانوں تے تہاڈے تو پہلے نبیاں دا مذاق اڑایا گیا۔ حضرات دی وقار یہ تسی ترجمہ ذہن اندر رکھ لینا تے میرا دعویٰ ذرا سن لینا، یہ گل ذہن نشین کر لینا۔ اللہ پاک نے اپنے نبی تو پہلے تے ذکر کیتا نبوتاں دا، قرآن پاک دا مطالعہ 20 بارے دا مطالعہ کر لینا۔ پورے قرآن دے اندر اللہ پاک نے کتے بھی اپنے نبی پاک علیہ السلام تو بعد نبوت دا ذکر نہیں کیتا، کتے بھی اللہ پاک نے اپنے نبی تو بعد کسی امت دا ذکر نہیں کیتا، امت محمدیہ تو بعد کسی دا نام نہیں آیا، آمینہ بلال علیہ السلام تو بعد کسی اور نبی دا نام نہیں آیا۔ قرآن اٹھاؤ گے قیامت دا ذکر مل جائے گا، نبی پاک علیہ السلام تو بعد قیامت آن دا مندر مل جائے گا، لیکن پورے قرآن دے اندر ذخیرہ حدیث دے اندر کتے بھی آمینہ بلال تو بعد نبوت دا ذکر بولو مل سکدا؟ سارے بولو مل سکدا؟ نہیں مل سکدا۔ کیوں نہیں ملدا؟ حضرات دی وقار ذکر تا نہیں ملدا، اللہ پاک نے اگر نبوت دا سلسلہ چلانا ہوتا نا کہ اللہ ذکر ضرور کر دے، اللہ پاک نے ذکر نہیں کیتا، ذکر نہ کر کے اللہ کائنات دے دنیا دے لوگاں نو پیغام دے رہے نے، کائنات دے لوگوں میرے نبی تو پہلے جڑیاں نبوت آنیاں سن آ گئیاں، جڑے نبی آنے سن آ گئے، جڑیاں رسالت آنیاں سن آ گئیاں، جڑے رسول آنے سن آ گئے، جڑیاں شریعت آنیاں سن آ گئیاں نے۔ آمینہ بلال علیہ السلام میں آخری نبی بنا کے کائنات اندر مبعوث کر دیتے نے، اور آمینہ بلال تو بعد قیامت تے آ سکتی ہے، گج کے بولو نواں نبی آ سکدا؟
بولو آ سکدا نہیں آ سکدا. یہ ساڈا عقیدہ ہے قرآن والا, یہ ساڈا عقیدہ ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان والا. اللہ اللہ, اور اس عقیدے دا اعلان اسی کردیاں رہنا ہے. اللہ اللہ اللہ. حضرات تیری وقار ذرا غور کرنا ہے. خالق کائنات نے قرآن پاک دے اندر توجہ کرنا ذرا ہے. جڑیاں میں آیتاں پڑھیاں نے نا, اللہ نے ادھے وچ آپ تو پہلے نبوتاں دا ذکر کیتا, بعد وچ کوئی ذکر نہیں کیتا. جے اللہ پاک نے نبی بھیجنا ہوندا تے اللہ نبی پاک دی زبان نبوت تو اعلان ضرور کرواندے. کیوں؟ ایویں دا ایک منظر پہلے پیش ہو چکیا ہے. ایک نبی آیا ہے, انہیں آ کے پہلے دی تصدیق کیتی ہے, اپنے تو بعد وچ آن والے دی بشارت دیتی ہے. پتہ لگیا جدوں نبی تو بعد نبوت چلنی ہوے پھر اللہ پاک اعلان کروا دینے. کتھے لکھیا؟ آؤ ذرا اللہ دا قرآن سن دے جانا. خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر دیا فرمایا. اللہ فرماتے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد. اللہ پاک نے قرآن پاک دے اندر جناب عیسیٰ علیہ السلام دا ذکر فرمایا. عیسیٰ نبی قوم بنی اسرائیل دے سامنے کھڑے نے. قوم بنی اسرائیل نو جناب عیسیٰ دس دے پہنے, اے بنی اسرائیل والے میں تو آٹے تو پہنے گزر جان والے نبی دی تصدیق کرنا وانگ, اور بنی اسرائیل والے میں اپنے تو بعد آن والے نبی دی بشارت دینا. وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد. آمینہ دلال علیہ السلام دی بشارت دینا. نبی پاک علیہ السلام دے آن دا اعلان کرنا. پتہ لگیا حضرات تیری وقار, اگر نبی آنا ہوندا پھر مانیاں وچ ہیر پھیر کرن دی لوڑ نہیں سی پینی. اگر نبی آنا ہوندا پھر مانیاں وچ جگہ پیچھا کرن دی لوڑ نہیں سی پینی. پھر نبی پاک علیہ السلام کائنات تے دنیا دے لوگاں نو دس جاندے کائنات دے لوگاں میرے تو بعد بھی نبی آئے گا. لیکن حضرات دی وقار قرآن دا مطالعہ کریاں پتہ لگدا ہے ایویں دا کوئی اعلان نبی پاک نے نہیں کیتا, نہ اللہ پاک نے کروایا. ہاں ایک اعلان ضرور ہویا ہے, او اعلان نبی پاک علیہ السلام دی زبان نبوت تو ہویا. او کیڑا اعلان ہے ذرا سن دے جانا. خالق کائنات نے قرآن پاک اندر نبی پاک علیہ السلام دی نبوت والی زبان تو اعلان کروایا. اس اعلان پہ ذرا غور کرنا. اعلان کی اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ اکبر. اللہ پاک نے اپنے نبی دی زبان تو اعلان کروایا میرے نبی دسنا کائنات دے لوگاں نو انہاں دنیا والیاں نو پیغام پہنچا دینا. اللہ پاک نے تیرے تے دروازہ نبوت بند کر دیتا ہے. سونیا تینو آخری نبی بنا دیتا ہے. ایک قرآن دا بھی اعلان, آمینہ دلال آخری, اے حدیث دا بھی اعلان, آمینہ دلال آخری. اے ساڈا بھی عقیدہ ہے. تو پاویں خاتم دے مانے نو مور بنا لانگ, پاویں فائل بنا لانگ, پاویں اسم اعلیٰ بنا لانگ, جیڑی مردی شے بنا لانگ. اے خاتم النبیین دا لفظ اس باب دا اعلان کردا ہے, اس باب تے دلالت کردا ہے, اس باب دا ڈنکا بجاندا ہے. کائنات دے لوگوں محمد الرسول اللہ آخری نبی نے, آپ تو بعد کوئی کانا کمینہ نبی بن سکدا. سارے بولو بن سکدا نہیں بن سکدا. اللہ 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 اللہ. نازل ہوا ہے ان پر قرآن کتنا پیارا, میں آخری نبی ہوں فرمان
کتنا پیارا نازل ہوا ہے ان پر، نازل ہوا ہے ان پر قرآن کتنا پیارا، میں آخری نبی ہوں فرمان کتنا پیارا، فرمان کتنا پیارا، قرآن بھی آخری ہے، آقا بھی آخری ہے، قرآن بھی آخری ہے، آقا بھی آخری ہے۔ جبریل کہہ رہا ہے، جبریل کہہ رہا ہے، جبریل کہہ رہا ہے آؤں گا نہ دوبارہ، میں آخری نبی ہوں فرمان کتنا پیارا، نازل ہوا ہے ان پر قرآن کتنا پیارا، میں آخری نبی ہوں فرمان کتنا پیارا۔ تو بڑی پیاری گل فرما گئے ہیں ہادی لا نبی آبادی، فرما گئے ہیں ہادی لا نبی آبادی، فرمان یہ نبی کا، فرمان یہ نبی کا ایمان ہے ہمارا، میں آخری نبی ہوں فرمان کتنا پیارا۔ اللہ پاک کا قرآن فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ اللہ اللہ، یہ ہن قرآن دی گل میں تنوں سنا دیتی ہے۔ قرآن چ آپ تو پہلے تے نبوتاں دا ذکر موجود ہے، آپ تو بعد نہیں، آپ نے اپنے تے نبوت ختم ہونے دا اعلان کر دیتا ہے۔ آئیے حضرات تے وقار ذرا غور کرنا، توجہ کر دے جانا، میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کچھ فرامین بھی تواڈے سامنے ذکر کراں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کچھ فرامین بھی تانوں سنادا جاواں، ذرا توجہ کرنا، غور کر دے جانا۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے اپنی زبان نبوت تو اعلان کر دیتا ہے۔ آج جڑے بیلی نے نا ختم نبوت مانتے نہیں، وہ بڑا معنی وچ ہیر پھیر کر دے نو جی خاتم النبیین دا معنی او نہیں جڑا تسی ماندے ہو، خاتم دا معنی او نہیں جڑا تسی کہندے ہو، خاتم دا معنی آ بندا ہے، فلانا بندا ہے، ٹمکانا بندا ہے، نہیں، خاتم دا معنی او یہ جڑا اسی کرنے ہاں۔ کیوں اسی کوئی گھر بیٹھ کے معنی نہیں بنا لیا، ساڈے کسے مولوی کسے بڑے نے نہیں بنا کے پیش کر دیتا، یہ معنی اس زبان نے کیتا ہے جڑی زبان جدوں بھی بولتی ہے حق بولتی ہے، سچ بولتی ہے، اس زبان نے کیتا ہے کہ کائنات دی ہر زبان تے غلط ہو سکتی ہے، پر نبوت والی زبان بولو غلط ہو سکتی نہیں ہو سکتی۔ آئیے ذرا غور کرنا، توجہ کر دے جانا، نبی پاک علیہ السلام نے آپ معنی بیان کر دیتا ہے۔ اللہ دے نبی علیہ السلام فرما دے، اللہ دے نبی فرما دے نے لی خمسۃ اسماء، اللہ پاک نے میرے 5 نام مینوں عطا کیتے نے بڑی عظمت والے۔ پہلا نام آنا محمد وانا احمد وانا الماحی الذی یمحو اللہ بی الکفر وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی وانا العاقب الذی لیس بعدہ نبی۔ نبی پاک علیہ السلام فرما دے میرے 5 نام نے، میرا نام ایک محمد بھی ہے جدا معنی بندا ہے، محمد انہوں کہندے نے جدا سارا جاگی تعریفاں کردا ہے، جدیاں سارا جاگی جناب فضیلتاں بیان کردا ہے۔ احمد بھی میرا نام ہے جڑا سب تو ود کے رب دیاں تعریفاں کردا ہے۔ نبی پاک علیہ السلام فرماتے نے میرا ایک نام ماہی بھی ہے، ماہی دا معنی
جدے ذریعے اللہ پاک نے کفر مٹا دیتا ہے میرے نبی آئے اللہ پاک نے نبی پاک دے ذریعے کفر نو مٹا دیتا ہے اور نبی پاک فرما دینے میرا ایک نام حاشر بھی ہے یحشر الناس علی قدمی نبی پاک علیہ السلام دے قدمین دیں آپ علیہ السلام دے مگر اللہ پاک ساری کائنات دے لوگاں نو جمع کر دین گے قیامت والا دن ہوئے گا نبی پاک علیہ السلام دے ہاتھ دے اندر لواء الحمد ہوئے گا نبی پاک علیہ السلام نو اللہ عظمت عطا کرے گا اور پنجواں نام در آپ توجہ کرنا ماشاءاللہ قاری شاہ صاحب آگے اللہ قبول فرمائے تو ہٹا دھیان میرے وال ہونا چاہیے در آپ توجہ کر دے جانا حضرات محترم آخری جڑا نام ہے آخری جڑا نام ہے دا جڑا معنی ہے دے دی توجہ کرنی ہے غور کرنی ہے خاتم النبیین دا معنی ہو نہیں جڑا ختم نبوت دے ڈاکو بیان کر دیں خاتم النبیین دا معنی ہو جڑا نبی نے اپنی زبان تو بیان کیتا ہے توجہ کرنا ذرا غور کر دے جانا نبی پاک علیہ السلام فرما دے میرا پنجواں نام ہے مینوں اللہ پاک نے عاقب بنایا وانا العاقب الذی لیس بعدہ نبی اللہ دے نبی فرما دے کائنات دے لوگوں میں او آکے باندھ جدے تو بعد کوئی نبی آ سکدا سارے بولو آ سکدا سارے اچھی بولو آ سکدا نہیں آ سکدا نہیں آ سکدا اے مانا میرے نبی نے کر دیتا ہے او تو ہیریاں پھیریاں کر کے لوگانوں برخلان دی کوشش کرنا ہے میرے نبی نے دس دیتا ہے عاقب دا مانا ہے جدے تو بعد نبی نہیں ہوندا عاقب دا مانا ہے جدے تے اللہ پاک نے نبوت مکا چھڑی ہے رسالت دا دروازہ بند کر دیتا ہے شریعت آخری عطا کر دیتی ہے امت آخری عطا کر دیتی ہے ہن نہ امت ہوئے گی نہ شریعت ہوئے گی اے آخری نبی ہے توجہ کرنا ایک اور حدیث مبارکہ ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی فرما دے فضلت علی الانبیاء بستن اللہ پاک نے مینوں دیگر نبیاں تے 6 فضیلتاں عطا کیتیاں اعطیت جوامع الکلم ونصرت بالرعب اللہ پاک نے مینوں جامع کلمے عطا کیتے اللہ پاک نے مینوں روب عطا کر دیتا ہے نبی پاک فرما دے وجعلت لی الارض طہورا ومسجدا اللہ پاک نے ساری زمین میرے واسطے مسجد بنا دیتی ہے اللہ دے نبی فرما دے واحلت لی الغنائم اللہ پاک نے میرے مال غنیمت حلال کر دیتا ہے پہلے نبیوں نے حلال کوئی نہیں سی اور آخری جڑیاں دو جناب خوبیاں نے دو فضیلتاں ذرا توجہ کرنا نبی پاک علیہ السلام فرماتے ہیں وارسلت الی الخلق کافہ کائنات دے لوگوں اللہ پاک نے مینوں ساری مخلوق لئی کافی بنا دیتا ہے میں ساری مخلوق دا نبی ہاں فیصلہ آباد والے ہاں پہلے جننے نبی آئے نے وہ سارے کسے قوم دے نبی بن کے آئے کوئی کسے علاقے دا نبی بن کے آیا کوئی کسے بستی دا نبی بن کے آیا کوئی کسے شہر دا نبی بن کے آیا اللہ اللہ لیکن جدو میرے تیرے پیر دا نمبر آیا پھر اللہ فرماتے نے کلیا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا کائنات دے لوگوں میں ساری انسانیت دا نبی بن کے آیا میں ساری انسانیت دا رسول بن کے آ گیا اللہ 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 اس معنی تمہیں پتہ لگتا ہے میرے نبی آخری نبی نے آپ تو بعد نبوت نہیں تے 6ویں فضیلت 6ویں خوبی اللہ دے نبی فرماتے نے بخدیمہ بی النبیو اللہ پاک نے میرے نال نبوت دا سلسلہ مکان دیتا ہے نبیاں دا سلسلہ ختم کر دیتا ہے میں آخری نبیاں میں آخری رسولاں میرے تو بعد ان نبی کوئی نہیں آئے گا رسول کوئی نہیں آئے گا اللہ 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 حضرات دی وقار درا غور کرنا توجہ کر دے جانا اسی تائیں کائنات نو پیغام دینے کائنات دے لوگوں اس عقیدے تے آ جاؤ جڑا عقیدہ رب دے قرآن نے دسیا اس عقیدے تے آ
جاؤ جڑا عقیدہ نبی دی زبان نے دسیا ہے توجہ کرنا حضرات دی وقار ذرا غور کر دے جانا نبی پاک علیہ السلام فرما دینے میرے تو بعد نبوت کوئی نہیں رسالت کوئی نہیں آؤ ذرا میں کو اور حدیث مبارکہ سنا دا جاواں ذرا کج کے نبی پاک تے درود پڑھو جناب محمد سارے پڑھو صلی اللہ او سارا ساڈا ہی زور لگی جانا تسی بھی کچھ بولو صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے ذرا غور کرنا توجہ اب بیلی تانوں ہیریاں پھیریاں کر کے ختم نبوت دے معنی دس دے نے میں تانوں الحمدللہ اللہ دے فضل نال رب دے قرآن چو دس رہا محمد دی سچی زبان چو دس رہا ہے حدیثہ وخان دے انشاءاللہ میں تانوں ذمہ دار پائی کوئی بندہ ویکھنا چاہے ساڈے نال رابطہ کرے جماعت بیٹھی ذمہ داران بیٹھے نے اے جناب ایک بڑا اچھا سٹیج ہے اے بڑے اچھی فضا قائم ہوئی کھڑی ہے تسی پوچھنا چاہو کوئی سوال ہوئے جناب حدیثاں ویکھنیاں ہون اسی وخان تے ذمہ دار انشاءاللہ آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا اے جڑے ختم نبوت دے معنی وچ ہیر پھیر کر دے نے نا اے کہندے نے جی بندہ نبی پاک دی بڑی اطاعت کر لے نا او نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد نبی بانی جاندا ہے او کہندے نے پھر کہندے نہیں جی جے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے جڑا ختم نبوت دا معنی بیان کیتا ہے ایدا مطلب اے وے بھی شریعت لے کے نبی کوئی نہیں آئے گا بغیر شریعت تو کوئی نہ کوئی نبی آ سکتا ہے اے ذرا تسی اے تعریف سمجھنا ذرا جڑا نبی ہوندا ہے نا او دے تے اللہ سپیشل شریعت نازل نہیں کردا او پچھلے رسول دی شریعت او پچھلے رسول دا دین لے کے اگے چلدا ہے جڑا رسول ہوندا ہے اللہ پاک نو خاص شریعت عطا کردا ہے جویں پنج برگزیدہ رسول نے اللہ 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 آؤ ذرا یہ تعریف ذہن وچ رکھنا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ سن دے جانا ذرا گج کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے ان الرسالت والنبوت ان الرسالت رسالت دا ذکر بکرا نبوت دا ذکر بکرا رسول دا ذکر بکرا نبی دا ذکر بکرا نبی پاک علیہ السلام نے کیتا ہے کار بہ کے حدیثاں نہیں بڑھائیاں گرامر دیاں گلاں دے آ کے ادھر ادھر دیاں گلاں دے آ کے معنی نہیں بدل دیں گے اللہ دے نبی فرما دینے ان الرسالت والنبوت قد انقطعت فلا رسول بعدی ولا نبی کائنات دے لوگوں اللہ پاک نے جناب نبی پاک علیہ السلام فرما دینے اللہ پاک نے رسالت بھی ختم کر دیتی ہے اللہ پاک نے نبوت بھی مکا دیتی ہے یعنی اللہ پاک نے سپیشل بھی شریعت کسے نو نہیں دینی تے جنہوں سپیشل دیتی ہو دی شریعت نو اگے چلان لیں گے کوئی اور بندہ بھی نہیں آنا نال ہی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے گل کر دیتی اللہ دے نبی فرما دے فلا رسول بعدی ولا نبی اوے ہیریاں پھیریاں کرنے والے نبی پاک علیہ السلام فرما دے نے کائنات دے لوگوں ایک گل یاد رکھ لینا اللہ نے جویں نبوت تے رسالت مکا دیتی ہے ایویں میرے تو بعد اللہ نے رسولہ تے نبیاں دا سلسلہ بھی مکا دیتا ہے ہن میرے تو بعد نہ کوئی رسول آئے گا شریعت لے کے نہ کوئی نبی آئے گا میری شریعت نو اگے چلان والا میں آخری آ گیا ہن میرے تو بعد نبی کوئی نہیں میرے تو بعد رسول کوئی نہیں یا رسول اللہ کوئی تے تواڈے تو بعد آئے گا اللہ دے نبی فرما دے نے سلاسون کذابون 30 جھوٹے آن گے دجال آن گے کلہم یزعم انہ نبی سارے کہن گے اسی نبی لیکن اللہ دے نبی فرما دے نے کائنات دے لوگوں عقیدہ یاد رکھ لینا محمد آخری نے آپ تو بعد کوئی نبی آنا گاج کے بولو نبی آنا نہیں آنا نہیں آنا اللہ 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 لہذا حضرات دی وقار یہ عقیدہ ختم نبوت دا کام ساڈی تواڈی ذمہ داری ہے اسی حدیثاں پڑھیاں رب دا قرآن پڑھے آئے ہن اسی اس عقیدے تے کام کرنا ہے سارے کوئی انشاءاللہ اپنی اپنی جگہ تے کرنا ہے دکان تے کرنا ہے مقام تے کرنا ہے کالج اندر کرنا ہے سکول اندر کرنا ہے یونیورسٹی اندر کرنا ہے مسجد اندر کرنا ہے محلے تے گلی اندر کرنا ہے انشاءاللہ اسی کام کرنا ہے دینا 2 نمبرانوں بے نقاب کر دینا انشاءاللہ خدا دی تو ختم نبوت کا یہاں کام کیے جا تو ختم نبوت کا یہاں کام کیے جا اسلام کے دشمن کو تو بدنام کیے جا جہاں ان پہ لٹائی تو
شفاعت بھی ملے گی، جان ان پہ لٹائی تو شفاعت بھی ملے گی، بخشش کا وسیلہ ہے اسے عام کیے جا، تو ختم نبوت کا یہاں کام کیے جا، تو ختم نبوت کا یہاں کام کیے جا، اسلام پھر ساقی کوثر سے وہاں جام کیے جا، پھر ساقی کوثر سے وہاں جام پیے جا، جان پہ لٹائی تو شفاعت بھی ملے گی، بخشش کا وسیلہ ہے اسے عام کیے جا، بخشش کا وسیلہ ہے اسے عام کیے جا۔ اللہ پاک نے قرآن فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم اللہ حضرات دی وقار تھوڑا جاگے چل کے کرنے توجہ کرنا حضرات محترم۔ اچھا بندے کہندے نے بڑی ساری اطاعت کرو نا، اب بیلی ختم نبوت جڑے نہیں نہ مان دے، جڑے ختم نبوت ڈاکو نے مانے وچ ہیر پھیر کر دے نا، او کہندے نے بندہ بڑی ساری اطاعت کر لوے نا تے نبی پاک علیہ السلام تو بعد نبی بن جاندا ہے۔ آؤ ذرا میں تانوں حدیث سنانا، انہاں دے اس دعوے دا پر رد کرنے حدیث مصطفیٰ دے اندروں، ذرا توجہ کرنا، غور کر دے جانا، کیوں جی میرا تے ایمان ہے نبی پاک علیہ السلام دی اطاعت جنی صحابہ نے کیتی ہے جگ وچ کوئی ہور کر سکدا؟ ذرا سارے بولو کر سکدا؟ ذرا محبت نال بولو صحابہ تو ود کے کوئی نبی پاک دا متبع ہو سکدا؟ نہیں ہو سکدا۔ آئیے ذرا غور کرنا، توجہ کر دے جانا، نبی پاک علیہ السلام نے جناب سیدنا حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام مدینہ جان لگے نے غزوے تے جنگ تے، نبی پاک علیہ السلام نے جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ نو فرمایا اے علی تسی مدینے اندر رہنا ہے، بچیاں دا عورتاں دا بوڑھیاں دا خیال کرنا ہے، اسی جنگ تے جاندے پے ہاں، تانوں پیچھے چھڑ کے جا رہے ہیں، مدینے اندر خیال کرنا ہے تہاڈی ذمہ داری۔ جی یا رسول اللہ جی میں تہاڈا حکم لبیک و سعدیک، یا رسول اللہ جی میں تہاڈا آرڈر ہوے اسی منن لئی تیار ہاں، جی میں تہاڈا حکم ہوے اسی سر تسلیم خم کرنے ہاں۔ نبی پاک علیہ السلام نے حکم دے دیتا ہے، جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ مدینے اندر رہن واسطے تیار ہو گئے نے۔ ادھر لوگاں نے گلاں کرنیاں شروع کر دیتیاں، لگدا ہے علی دا یاروں نو نال نہیں لے کے گیا، ڈر گیا ہے کوئی معاملہ بن گیا ہے، کوئی تے وجہ ہوئے گئی تاں علی نو نال نہیں لے کے گیا۔ فیصلہ بعد والیاں جدو بندے دے اندر جذبہ ہوئے جہاد کرن دا، جدو بندہ وچوں مخلص ہوئے نا، جدو بندہ وچوں چنگا ہوئے پاک دے صاف ہوئے نا، تے لوگوں دے بارے طرح طرح دیاں گلاں کرن دکھ تے لگدا ہے، پریشانی تے ہوئی جاندی ہے نا۔ جناب علی پاک رضی اللہ تعالی عنہ حیدر کرار رضی اللہ تعالی عنہ میرے تیرے دل دی بہار رضی اللہ تعالی عنہ جناب علی پاک رضی اللہ تعالی عنہ جڑے نے انہاں تک جدو ایک گل پہنچی ہے، ماجرا پہنچیا ہے، معاملہ پہنچیا، جناب علی نبی پاک علیہ السلام دے کول آئے، آ کے عرض کر دینے یا رسول اللہ میں تے تہاڈا حکم مان کے رہ رہا ہاں، کیونکہ میں دسے آئے نبی پاک دے صحابہ تو ود کے کائنات وچ نبی دا کوئی متبع ہو سکدا
اچھی بولو ہو سکتا نہیں ہو سکتا ورنہ علی پاک جیسا جرت مند دلیر آدمی جری آدمی بہادر آدمی میدانہ دا شیر آدمی مرحب جیسے جناب طاقتور پہلوان دا کلا کما کرن والا سر پھاڑن والا تلوار چلان والا خیبر فتح کرن والا میرے نبی دا یار اتنا نہ ڈر تے بے باک میرے نبی دا صحابی او جنگ تو کیویں پیچھے رہ سکدا ہے یہ جنگ تو پیچھے تاں رہنے کیونکہ نبی پاک علیہ السلام دا حکم آ گیا ڈر آ گیا پیغام آ گیا جناب علی فرماتے نے یا رسول اللہ میں تے تہاڈی من کے رہا تے اللہ دے نبی جی ایتھے تے ماجرا ہی بدلیا پیا ہے ایتھے لوگاں نے طرح طرح دیاں گلاں کرنیاں شروع کر دتیاں نے ایتھے لوگاں نے آ جملے بولنے شروع کر دیتے نے حضرات دی وقار نبی پاک علیہ السلام جناب علی نو کہندے نے اما ترضا ان تکون منی بمنزلۃ ہارون من موسی اے علی کیا تو اس گل تے راضی نہیں اج میری تے تیری موسیٰ تے ہارون والی نسبت بن گئی ہے میرا تے تیرا تعلق موسیٰ تے ہارون والا بن گیا ہے جی میں جناب موسیٰ جان لگے تے پیچھے جناب ہارون نو قوم بنی اسرائیل دا نگران بنا کے گئے نے اے علی میں تینوں چھڑ کے جا رہے ہاں اے میرا علی ہے اے پیارا علی ہے اے دلارا علی ہے سونا علی ہے حضرات دی وقار علی حیدر کرار علی شیر خدا علی میرے نبی دا ویر علی میرے دل دی بہار علی میرے میرا پیار علی حسنین کریمین دا بابا علی سیدہ فاطمہ دا شوہر نامدار علی رضی اللہ تعالیٰ عنہ کی سونا وا تینو علی دی میں شانے علی مومنہ دا دین تے ایمانے ذرا علی والے محبت نال ہاتھ چک کے کو سبحان اللہ اوے بڑے ہی ٹھلے ہو یار ہجے بھی بندے ہاتھ وچ لکا کے بیٹھے ذرا کو سبحان اللہ کی سونا اوے ایویں لوکی کہندے نے علی نو مندے نہیں میں کہ ذرا نال معاملہ حل ہو جانا چاہیدا ہے کی سونا وا تینو علی دی میں شانے علی مومنہ دا دین تے ایمانے علی مومنہ دا دین تے ایمانے جنوں پیار کرے خود مصطفیٰ جنوں پیار کرے خود مصطفیٰ صحابہ نال پیار کر لے تینوں ملنی ہے رب دی رضا صحابہ نال پیار کر لے اللہ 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 جناب علی نو نبی پاک فرماتے نے میری تیری نسبت موسیٰ والی ہارون والی بن گئی ہے لیکن اگلی گل جڑی میرے موضوع نال ملدی ہے کرنی ضروری ہے حضرات دی وقار میرا تے ایمان علی پاک نالو ود کے کون میرے نبی دا اطاعت کرن والا کون میرے نبی دا متبع کون میرے نبی دیاں سنتاں منن والا ہوئے گا توجہ کر دے جانا حضرات دی وقار نبی پاک علیہ السلام دا سب تو بڑا تابعدار کہہ دیاں تے شک کوئی نہیں نبی پاک علیہ السلام تے جان نچھاور کرنے والا کہہ دیاں مبالغہ کوئی نہیں لیکن جناب علی دے بارے نبی پاک فرماندے نے علی میری تے تیری نسبت موسیٰ تے ہارون والی ہے لیکن ایک گل سننا الا انہو لا نبی بعدی ایک روایت اور دوسری اندر آندا ہے اللہ دے نبی فرماندے نے الا انہو لا نبوت بعدی اے علی تو بھی سن لا کہ کائنات والے ہو تسی بھی سن لو نا میرے تو بعد نہ کوئی نبی آنا ہے نہ کوئی نبوت آنا ہے اللہ نے میرے تے دروازے نبوت بند کر دیتا ہے کوئی کھول سکتا دروازہ نبوت بند ہو گیا ہن قیامت آئے گی نبوت دا دروازہ نہیں کھلے گا قیامت آئے گی نبوت دا دروازہ نہیں کھلے گا اللہ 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 تاں اسی اعلان کرنے حضرات دی وقار کائنات دے لوگوں میرے نبی آخری نبی نے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے لوگو ختم نبوت دا پرچار ضروری ہے لوگو ختم نبوت دا پرچار ضروری ہے
ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی رب آکھیا نبیاں دا سردار ضروری ہے رب آکھیا نبیاں دا سردار ضروری ہے تے بڑی پیاری گل حضرات دی وقار کر دے اگر کوئی دعوی نبوت دا کر دے اگر کوئی دعوی نبوت دا صدیق جے آؤ تو کردار ضروری ہے صدیق جے آؤ تو کردار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے تے بڑی پیاری گل عشاق محمد لئی ساڈی جان بھی حاضر ہے عشاق محمد لئی ساڈی جان بھی حاضر ہے میں جملہ پورا کرنا ہے تسی انشاءاللہ کہنا ہے گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے گستاخ دے لئی لوگو تلوار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے اللہ اللہ توجہ کرنا ذرا دھیان کرو گل کوئی پلے پئی ایمان ختم نبوت دا سمجھ آیا کہ کوئی ہاں سمجھ آ گیا نا جی ذرا یہ گلاں جڑیاں نوٹ کر کے نوٹ کریا کرو انتظار نہ کرو فلانے مولانا صاحب آن گے فلانے قاری صاحب آن گے مولانا عبدالرزاق صاحب آن گے بھائی اسامہ مدنی صاحب آن گے قاری شاہد صاحب آن گے پھر آگے کوئی معاملہ حل کرن گے کوئی وچ دا رستہ کڈن گے او کوئی ماڑی جی گڈی تسی آپ بھی ریڑن جو کہ ہو جاؤ اگلے کام پھر انشاءاللہ یہ سارے کر لیں گے کوئی انشاءاللہ اللہ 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 آئیے ذرا غور کرنا توجہ کرنا میرے نبی تے نبوت دا دروازہ بند ہے کوئی قادیان دا کانا کمینہ اس نبوت دے دروازے نو بولو کھول سکدا نہیں کھول سکدا اللہ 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 آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا حضرات دی وقار جڑا نبی ہوندا ہے نا نبی او اتوں بھی سونا ہوندا ہے تے وچوں بھی سونا ہوندا ہے جدے وچ کوئی عیب ہوے او بولو نبی ہو سکدا اونچی بولو سارے بولو عیب والا نبی ہو سکدا نہیں ہو سکدا صحیح البخاری اٹھاؤ قوم بنی اسرائیل نے جناب سیدنا موسیٰ علیہ السلام تے اعتراض کیتا بھی لگدا ہے انہوں کوئی بیماری ہے تاں ساڈے سامنے کپڑے لا کے نہاندا کوئی نہیں بخاری اٹھائیے اللہ پاک نے نبی موسیٰ تے ہون والا اعتراض فوراً مکا کے کائنات تے دنیا تے لوگاں نو دسیا کائنات تے لوگوں جڑا نبی ہوندا ہے او دے نہ جسمانی عیب ہوندا ہے نہ روحانی عیب ہوندا ہے تے جاؤ سرکار انہوں پڑھ کے ویکھ لو عیباں دی ایڈی لمبی فرشتے یاد کرن لگو تے یاد ہی کوئی نہیں ہوندی تے اے کہندا میں نبی بن کے آ گیا معاذ اللہ استغفر اللہ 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 اوے اسی تینوں نبی مانتے ہی کوئی نہیں بلکہ ساڈا تے عقیدہ ہے جڑا آمینہ تے لال تو بعد دعوی نبوت کرے اسی او دے کولوں او دے نبی ہون دی بھی دلیل مانگ سکدے اوچی بولو مانگ سکدے نہیں مانگ سکدے اللہ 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 ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام اللہ پاک دے آخری نبی نے آخری نبی حضرات دی وقار نبی پاک علیہ السلام فرما دے میری مثال ہے تے نبیاں دی مثال اس محل دی طرح ہے جنہوں بنایا گیا بڑا سونا بنایا گیا بڑا خوبصورت بنایا گیا بڑا پیارا بنایا گیا حسین و جمیل بنایا گیا نبی پاک علیہ السلام فرما دے ویکھن والا اس محل نو ویکھدا جاندا ہے گھومدا جاندا ہے تے محل دیاں تعریفاں کردا ہے یار ایتھوں بھی بڑا سونا آ وی شے بڑی سونی ہے جویں مکان بن جائے نا بھرا مکان بنا لیں تے نال دے جناب ساتھی ویر ویکھن لئی آندے نے تے آن کے تعریفاں کردے نے یار تو مکان بڑا سونا بنایا گھر بڑا سونا بنایا نبی پاک علیہ السلام فرما دے محل بن گیا بڑا ہی خوبصورت بن گیا بڑا ہی پیارا بن گیا بڑا ہی سونا بن گیا بڑا ہی حسین و جمیل بن گیا ویکھن والیاں دے دل
اللہ نو جناب ایک کھچدا ہے اپنے وال لباندا ہے انہاں نو اپنے وال اٹریکٹ کردا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک گھمدا ایک جگہ تے آ جاندا ہے جتھے آ کے ویکھدا ہے ایک اٹ ہجے نہیں لگی ہوئی تے نال ہی کہندا یار جے کدے آ اٹ لگ جاندی تے دا حسن دوبالا ہو جاندا اے دے حسن نو ہور چار چن لگ جاندے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آپ دے لوگوں حدیث مبارکہ نبی پاک نے فرمایا ان اللہ بینا کائنات دے لوگوں او اٹ میں محمد او اٹ میں محمد یعنی قصر نبوت اللہ پاک نے مکمل کر دیتا ہے جیڑی ہوتے اندر ایک اٹ لگن والی رہ گئی سی ایک پتھر لگن والا رہ گیا سی نا اللہ پاک نے مینوں بنا دیتا ہے میں آ کے لگ گیا ہن قصر نبوت پورا ہو گیا ہن قصر نبوت دا حسن دوبالا ہو گیا ہن قصر نبوت دے جناب حسن نو چار چن لگ گئے نے اے جناب حسن والا بن گیا ہے ہن اے دے وچ کسے ادھی اکھ والے نو آن دیاں اجازتاں کوئی نہیں اے دے وچ بیماریاں والے نو آن دیاں اجازتاں کوئی نہیں اے دے وچ عیب والیاں نو آن دی اجازت کوئی نہیں اے پاک بن گیا صاف بن گیا سونا بن گیا اللہ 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 توجہ کیجئے حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک صحابی دوسرے نو سوال کرن لگیا تے کہندا ہے اللہ اللہ آ جڑے کہندے نے جی نبوت چل سکدی ہے نبی آ سکدا ہے انہاں دا جواب ایک اور حدیث دے وچوں لے جاؤ نا ایک صحابی دوسرے صحابی کولوں سوال کردا ہے تے کہندا ہے یار تو نبی پاک علیہ السلام دا بیٹا ویکھیا کہ کوئی نہ ہاں جی بالکل میں پتر آپ دا ویکھیا ہے لیکن کہن لگا یار جڑا بیٹا ویکھیا ہے نبی پاک دا جڑا لخت جگر ویکھیا ہے او تے اجے چھوٹا جہا سی جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بیٹا فوت ہو گیا نبی پاک علیہ السلام دا لخت جگر دنیا چھڑ کے چلا گیا میں نہیں کہہ رہا کوئی علامہ صاحب نہیں کہہ رہے قاری صاحب نہیں کہہ رہے کسے جماعت دا تے کسے جناب فرقے دا فیصلہ نہیں نبی پاک علیہ السلام دا صحابی پیا کہندا ہے تو کہنا نبوت انج چل سکدی ہے میں کہنا جے نبوت چلدی تے اودے چلن دا طریقہ ہوندا ہے جڑا حدیث وچ بیان ہون لگا ہے اللہ دے نبی دا صحابی کہندا ولو قضیا ان یکون بعد محمد النبی عاشا ابنہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی کہندا ہے او سوال کرن والے آن والے اگر اللہ پاک کے فیصلہ کر دے کہ نبی پاک علیہ السلام تو بعد نبوت چلنی ہے تے آپ علیہ السلام دا بیٹا زندہ رہدا آپ دا بیٹا فوت نہ ہوندا یعنی نبی پاک علیہ السلام تو بعد اگر سلسلہ نبوت چلدا اللہ پاک اپنے نبی دے بیٹے دے سر تے تاج نبوت رکھ دیں گے لیکن نبی پاک دا بیٹا زندہ نہیں رہا تے پتہ لگ گیا آپ تو بعد نبوت بھی نہیں چلنی ایک اور حدیث اندر آندا ہے اگر نبی بننا ہوندا تے عمر نو اللہ پاک جناب نبوت دا تاج عطا کردا لیکن وہ بھی نبی نہ بنے حضرات دی وقار جے نبوت چلدی تے ایویں چلدی جویں اللہ دے نبی نے اپنی زبان تو دسے آئے جویں صحابی نے اعلان کیتا ہے کسے دے کہن نال کسے دی پسند نال نبوت اگے ٹر سکدی اچھی بولو ٹور اور نبوت واسطے کیڑا بندے بندیاں نو منتخب کردے نے نبوت لئی انتخاب میرا رب کردا ہے جدا انتخاب رب کرے او تے نبی ہوندا ہے پر جدا انتخاب برٹش کرے نا او نبی نہیں ہو سکدا حضرات دی وقار اللہ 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 میرے نبی آخری نبی بن کے آ گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگوں میں نبی آخری ہاں میں محمد نبی آخری ہاں میری مسجد نبیاں دیاں مسجداں وچوں مسجد آخری ہے نبی پاک فرماندے نے کائنات دے لوگوں میری امت امتاں وچوں امت آخری ہے میرے تو بعد نبی کوئی نہیں میری مسجد تو بعد کسے نبی دی مسجد کوئی نہیں تے میری امت تو بعد کوئی امت بھی کوئی نہیں اللہ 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 اے قرآن دا فیصلہ حدیث دا فیصلہ حضرات دی وقار اور اسی فیصلے
نو منیا ہے اس عقیدے نو بیان کیتا بھی ہے کرنا بھی ہے انشاءاللہ کر دے بھی رہا گے اللہ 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 اے نہ کیا کر اے جی اطاعت کرنے والا نبی بن سکدا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آیا نام دا مسلمہ کذاب جھوٹا بے ایمان نبی پاک دے کول آیا تے جناب بندیاں دے نال آیا ایک وفد لے کے آیا آ کے کہن لگا اے محمد سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اے محمد اگر تسی میرے نال وعدہ کر لو نا کہ تہاڈے تو بعد تہاڈا معاملہ یعنی نبوت تسی میرے سپرد کر دیو گے مینوں دے دیو گے مینوں تسی اپنا جانشین ڈکلیئر کر دیو تے میں تہاڈی اطاعت کر لینا میں تہانوں من لینا میں تہاڈے پیچھے ٹر پینا وا حضرات دی وقار حدیث مبارکہ دے اندر ہوندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ اندر ایک لکڑی پکڑی ہے چھڑی پکڑی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے مسلمان تو تے نبوت دیاں گلاں کرنا ہے جانشینی دیاں گلاں کرنا ہے اوے آن والیا تو جانشینی دے جناب تو ایتھے نظراں لا کے بیٹھا ہے میرے تو بعد تینوں نبی بڑھا دیتا جائے نا تو نبوت منگنا ہے کذابا میں محمد تے تینوں چھڑی نہ دیاں تے تو نبوت دیاں گلاں کرنا ہے میں لکڑ نہ دیاں تے تو نبوت جیسے عظیم منصب دی گل پیا کرنا ہے حضرات دی وقار ایک گل یاد رکھ لو نا جے نبوت چلنی ہوندی تے نبی پاک علیہ السلام ضرور ایتھے کوئی ایویں دا جملہ بول جاندے گے لیکن اللہ دے نبی نے جملہ نہ بول کے کائنات دے دنیا دے لوگاں نو پیغام دیتا ہے کائنات دے لوگوں آخری نبی محمد کوئی نبی اس تو بعد آ سکدا اچھی بولو آ سکدا آؤ ایک آخری گل سنیے تے گل مکائیے ذرا درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام آخری نبی نے حضرات دی وقار توجہ کر دے جانا تے اسی اس عقیدے دا دفاع کرنا انشاءاللہ ہر حال دے اندر کرنا ہے توجہ کرنا ذرا غور کر دے جانا حبیب بن زید رضی اللہ تعالی عنہ مسلمہ دے کول جاندے اے مسلمہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نو کہندا ہے اللہ اللہ کہن لگا اے حبیب تو مینوں نبی ماننا ہے کہ نہیں ماندا جناب حبیب فرماتے نے میں تینوں نبی نہیں ماندا اللہ اللہ مینوں سندا ہی کوئی نہیں تے کہن لگا تو محمد نو نبی ماننا ہے جی بالکل میں ماننا او نبی بھی نے آخری نبی بھی نے خاتم النبیین بھی نے تو جھوٹا ہے کذاب ہے اے پھر کہندا ہے تو مینوں ماننا کہ نہیں ماندا اے کہندے جی میں کوئی نہیں ماندا حضرات دی وقار اے مسلمان سوال کردا جا رہا ہے ہر سوال دے جواب اندر ہر دفعہ جناب حبیب فرماتے نے میں تینوں نہیں ماندا مینوں سندا کوئی نہیں اللہ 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 تے اے پتہ کی کردا ہے اے جناب حبیب بن زید دے جسم دا ایک گدب کٹی جاندا ہے ہر انکار دے جسم دا ایک حصہ الگ کیتی جاندا ہے اے پوچھدا ہے جناب حبیب انکار کر دیندے اللہ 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 انہاں دے جسم دا ایک ایک حصہ کٹیاں جا رہا ہے انہاں دے جسم دا ایک ایک گدب کٹیاں جا رہا ہے یہ کہہ رہے ہیں میں تینوں نبی نہیں ماندا ہاتھ کٹوا دیتا ہے کہندے میں تینوں نبی نہیں ماندا بازو کٹوا دیتی ہے کہندے نے میں تینوں نبی نہیں ماندا اپنے پیر کٹوا دیتے ہیں فرماندے نے میں تینوں نبی نہیں ماندا اپنے جسم دیاں بوٹیاں بنوا لیاں فرماندے نے میں تینوں نبی نہیں ماندا حضرات دی وقار جناب حبیب نے اپنے جسم دا انگ قربان کر کے کائنات دے دنیا دے لوگاں نو درس دیتا ہے کائنات دے لوگاں جدوں عقیدہ ختم نبوت دی گل آ جائے جدوں عقیدہ ختم نبوت دا معاملہ آ جائے نا او تو اپنی جان تے قربان کر دینی ہے پر اس عقیدہ ختم نبوت نال بے وفائی بولو کرنی اونچی بولو کرنی نہیں کرنی اللہ اللہ اس عقیدے نال بے وفائیاں نہیں کرنیاں کیونکہ عقیدہ رب العالمین نے آسمانہ تو نازل کیتا ہے یہ عقیدہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کائنات دنیا دے لوگاں نو دسیا ہے یہ عقیدہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی حدیثاں دے اندر بیان کیتا ہے اس عقیدے تے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے جناب سیدنا صدیق
اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے پیران دیتا ہے حضرات بی وقار ایک باغ جدا نام حدیقۃ الموت پہ گیا ہے تاریخ کا مطالعہ کیجئے سیرت سیدنا صدیق اکبر اٹھا لیجئے یہ باغ حدیقۃ الموت کیوں بنے آئے اللہ اللہ اے نبی پاک علیہ السلام دی ختم نبوت دے دفاع وچ حدیقۃ الموت بنے آئے اے حدیقۃ الموت نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا پھریرا لہران لئی بنے آئے حضرات دی وقار انہیں صحابہ باقیاں جنگاں وچ شہید نہیں ہوئے جنہیں صحابہ جنگ یمامہ وچ شہید ہوئے نے وجہ کیے اے عقیدہ چھڑن والا کوئی نہیں صدیق جیسا نرم دل طبیعت والا بندہ بھی نبی پاک علیہ السلام دی ختم نبوت دے اللہ دے نبی دے تحفظ ختم نبوت دی خاطر نبی پاک علیہ السلام دے یار قربان کر چکے آئے اللہ اللہ خون دیاں ندیاں بہا چکے آئے تاکہ کائنات دے دنیا دے لوگاں نو پتہ لگ جائے کائنات دے لوگوں کسے جناب ہیرا پھیری کرنے والے دی ہیرا پھیری وچ نہ آنا کسے دے جانسے وچ نہ جانا کوئی بندہ جناب خاتم لفظ دے معنی نو بدلن دی کوشش کریں گے او دے جناب اس کوشش وچ پھس نہ جایا جائیں گے کوئی کبے جی مور بن کے آ گئے نے او دی گل نہ بنے آ جائیں گے کوئی طرح طرح دے بہانے بنا لیں گے او دے پیچھے نہ ٹر پہ آ جائیں گے کوئی تانوں جناب نیشنلٹیاں آفر کر دے گے خبردار او دے پیچھے نہ لگ جایا جائیں گے اللہ اللہ نبی پاک علیہ السلام دی ختم نبوت لئی جان دینی پوے تے پیچھے نہ ہٹے آ جائیں گے مال دینا پوے تے پیچھے نہ ہٹے آ جائیں گے اپنا آپ قربان کرنا پہ جائے تے پیچھے نہ ہٹنا نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا تحفظ کرنا میرا تے تیرا کم ہوئے گا دنیا آخرت دیاں کامیابیاں ساڑھے قدمہ چ رکھ کے قیامت والے دن محمد دا ساتھ عطا کر دینا رب ذوالجلال دا کم ہوئے گا اللہ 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 او ختم نبوت دا سالار آیا نبوت دے پوے نو ہے مارے آیا تسی سارے بھی زندہ باد پائی بڑی ٹھنڈ لگی پائی بڑی ٹھنڈ لگی اللہ پاک توڑا جی بیٹھنا قبول فرما اللہ رب العالمین توڑا آنا قبول و منظور فرما او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے پوے نو ہے مارے آیا ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا جہاں نبی رحمت کہا کوئی نہیں سکدا آئیے ذرا آخری بار رب دا قرآن سن لیجئے تے میں سلام عرض کران خالق کائنات دا قرآن ہے تے پیغام ختم نبوت دے عقیدے دا اللہ فرما دے ما کان محمد ما کان محمد ابا من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما
لو جی بھائی جان دی ایک فرمائش ہے چھوٹی جی، سیدنا صدیق اکبر، سارے بولو رضی اللہ، ذرا محبت نال بولو رضی اللہ تعالی عنہ دے حوالے نال ایک بڑا پیارا خوبصورت کلام ہے، او دی انہاں فرمائش کیتی ہے تے میں تانوں سنانا چاہنا، پر میں چاہنا بھی تھوڑا جا بیدار ہو کے سنو، ذرا محبت نال کو سبحان اللہ، نہیں ٹل لا کے آکھو سبحان اللہ، اور اونچی آواز نال کہو یار، اور نبی دے صحابہ دی خاطر بولنا ہے، میرے واسطے نہیں بولنا، ذرا محبت نال کہو سبحان اللہ۔ اے نہ سمجھا جی مینوں پتہ نہیں لگ رہا، میں نے نظر آ رہا ہے کیڑے کیڑے بندے چپ نے، ذرا دو میں ہاتھ چک کے کہو سبحان اللہ۔ سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، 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 ابو بکر نو رب میرے چایا ہے، ابو بکر نو رب میرے چایا ہے، انو تاؤں میں امام بڑھایا ہے، مسلح میں پھڑا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا۔ آج دینی گل بڑے دیر دیے گالے، آج دینی گل بڑے دیر دیے گالے، مسئلہ خلافت دا کیتا نبی حالے، آج دینی گل بڑے دیر دیے گالے، مسئلہ خلافت دا کیتا نبی حالے، میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا، میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا، ابو بکر نو امیر بناونا میں ایو سمجھا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، معاشر نو ابو بکر نال میرے ہووے گا، معاشر نو ابو بکر نال میرے ہووے گا، عہدے کوثر اُتے میرے نال کھلوے گا، جام بھر بھر مومناں نو پیاونے، جام بھر بھر مومناں نو پیاونے، اوچے منکر دور کر جاونے میں ایو فرما چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، تے بڑی پیاری گل ہے، احسان دنیا تے کیتے میں ادائے، احسان دنیا تے کیتے میں ادائے، صدیق والا احسان دے گا خدائے، احسان دنیا کیتے میں ادائے، صدیق والا احسان دے گا خدائے، صدیق والا احسان دے گا خدائے، اج کردہ صدیق دا بقایا ہے، میرے نبی پاک خود فرمایا ہے، میں اور سارے لا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا۔ انشاءاللہ یہ سے ہمارے پیارے بھائی ضیاء الرحمان کاڑوی صاحب جو عقیدہ ختم نبوت کو انتہائی احسن طریقے سے سمجھا رہے تھے، اللہ ان کے زور بازو میں کلام میں برکت عطا فرمائے، اور انہوں نے ہمیں جو عقیدہ سمجھایا ہے یہی دین ہے، یہی اسلام ہے، اگر عقیدہ ختم نبوت پر ایمان نہیں وہ مسلمان نہیں۔ الحمدللہ آج کی یہ محفل تاجدار ختم نبوت کے حوالے سے اور ان کا یہ بیان صدیوں یاد رکھا جائے گا۔ تو ہمارے معزز دوست مولانا کاشف منظور صاحب جو کہ اپنے قافلے کے ہمارا ڈسکور سے تشریف لائے ہیں، اماشا اسٹیج پر جلوہ فروز ہیں، کالی عرف صاحب، وقاص گجر صاحب اور دوسرے ساتھی، ماشاءاللہ اللہ ان کا آنا ہمارے لیے بابرکت بنائے۔